میری دھی، کی ہویا؟ میں کی دساں تہانوں، جگے نے کی کیتی میرے نال۔ او مینوں پتر دس، جگے تیرے نال کی کیتی؟ آ تیرا چہرہ اڈیا ہویا، ساہ چڑھیا، پیروں ننگی۔ کی اس تیرے نال ظلم کیتا اے؟ ابا جی، جیہڑی اوہنے میرے نال کیتی اے نا، میں تہانوں دس نئیں سکدی۔ او اینوں پوے موت، اوئے آوے کسے کھوتی ریڑھی دے ہیٹھ۔ پت، تھوڑی جیہی گل نوں بھلا رڑکاویں تے آ۔ ابا، اندر آ جاؤ، میں تہانوں دسنی آں۔ ایتھے ہن مینوں شرم آندی پئی، میں کی دساں؟ ہائے، شرم آندی پئی اے، ایڈی کائی گوڑھی گل اے۔ اور آ میرا پتر، اندر دس مینوں۔ آ جا۔ ککی، ککی۔ حسبی اللہ، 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 حسبی اللہ۔ ککی، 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 ککی۔ ویکھ لے، بجو دی بچی کدے گئی؟ ہاں؟ بجو تے میں آپ بندا پیا۔ نانکیاں تے وڈے ناں رضائی اچ ستے پئے نوں چھڈ تے وگ گئی اے۔ جے ماما فون نہ کردا تے میں مڑ لبھدا وتاں۔ جے ماما فون نہ کردا، میں تے بوال تے پے جاواں۔ جدے جاندی اے، آئی بھجدی آندی اے، میں تے عذاب تے پے گیا۔ اے میں کی کراں؟ او جگا، او جگا، او جگا، او جگا۔ او چوپی۔ جلدی چل، سجناں دے وطن تے چلے آں۔ ہائے۔ چنگی ویگن اے، چنگی ویگن اے۔ آ ٹر پو، توں وی ہن ملتی ہوئی کھلوتی ایں۔ اے نئیں ہن ٹردی، اوہ۔ کیوں؟ اے تیری۔ ہاں، توں کی آکھو اے؟ ٹھنڈ دی وجہ توں نئیں جاندی پئی نا۔ لے جاؤ، لے جاؤ، لے جاؤ۔ اوئے، اینوں ایتھے ہن کدی منو چا تے لہہ پو۔ او ہن لہہ پونا۔ او کدوں؟ اوئے ہنے لہہ پونا بھاؤ، میں تے ٹھر کے کرکنڈ ہویا کھلوتا ہاں۔ او توں ٹھنڈ نال کرکنڈ ہویا کھلوتا ایں، جنوں راتی 12 وجے بھجایا ای اوندے گھر، اوئے اوندے تے کی بیتدی ہوسی؟ اوئے اوندے تے کی بیتی اے؟ اوئے او تاں راتی 12 وجے آودے پیکیاں تے نس آئی اے، جیہڑی ساری رات میرے ہتھ مونگ ڈلدی رہی اے، توں او پچھ۔ اوئے اوتھے چل، ساریاں گلاں منہ تے پچھساں۔ چغل جئی۔ اینا تد نئیں نا کھلوندا پیا، اگے لگ۔ تاں تے ایندی بڑھی رس کے وگ گئے۔ چل وی کھوتی، توں وی بٹیریا بن، تے نال مگرے چل۔ وے چل، مینوں کدے لے جاؤ۔ ہائے نی، توں گوانڈن نوں آہندی رہی ایں کہ میرے سائیں دا منہ انج اے جیویں بٹھل ورگا، میں تینوں بٹھل لگنا۔ وے چن، خدا دا خوف کر، میں کینوں آکھیا کہ میرے سائیں دا منہ بٹھل ورگا اے؟ شہیدی دی بڈھی نئیں آکھیا ای، ہن حاجن پئی بننی ایں، میں تینوں ہڑبوچ مارساں۔ میاں جی، کر لے جنے ظلم کرنا اے، میں اوہنوں آکھیا ای نئیں اے۔ اوہدے منہ تے چل کے گل کرنی اے فیر؟ ہاں، میں جاون نوں تیار ہاں، پر چن، جنا میں پیار کرنی آں نا، اونا توں ظلم کردا اے میرے اتے۔ اگے چل تیری پیاراں والی۔ بوہا تیرے پیو نوں بند کر، بوہا بند کر۔ وے ککی، وے ککی، وڈھنا شے تاں کھادی کوئی نئیں آئی۔ آ ذلیل دی بچی آ، آ کماند سنا ہیگا، ایتھے روڑے نئیں لبھدے پئے۔ او کدوں روڑے تے سٹ۔ وے کسے پاند پوند نوں ہتھ مار لے وے، میں کدے مٹی چ ہتھ ماردی وتاں۔ آ ذلیل دی بچی آ، مینوں پانداں نال چیروں ایں۔ اوئے ہوئے، اے وی مرنا پے گیا۔ ہلا سٹنی آں۔ اے لو، اے لو، آ گئے نیں۔ او ذلیل دی بچی، اکھ تے ٹھوکا ای آ کے۔ کی بن گئی؟ اکھ تے وگ گئی اے۔ اٹکور کردی تے پئی آں۔ ہن سکون ہویا؟ ہاں، کوئی سکون اے۔ چل مریداں کول ای چلیے۔ ہن ڈگ نہ پویں۔ سدھا کٹارا تینوں بیماری پوے۔ ہیں؟ اج مڑ ککڑ آنڈا نئیں لایا۔ دانے تے اگے نالوں تیز چگدی اے۔ مینوں لگدا اے آنڈا میں نہ کھاواں تے مینوں الرجی نہیں ہوندی۔ تے ایہہ ککڑ جیہڑی ہے، ایہہ مینوں لگدی آلو بنیسی مینوں۔ او چاچا ننے۔ ہیں؟ ایہہ کون ہے؟ او کیہڑا اے میرا پتر آ گیا، لگ گیا۔ او باؤ، او ویکھ کچر بھوتیا کھڑا تے مینوں نال لے جا۔ کچھ نہیں ہوندا، آ جا۔ ٹر۔ ہائے، آہ خنزیر کیہدے بنھ آندا نال؟ آ جا، آ جا، میری دھی نوں راتی 12 وجے دھوان والے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے، اینوں کدے لے آندا ای میرے بوہے تے؟ چاچا ننیا، آ راتی 12 وجے میری بھرجائی میرے بھرا نوں چھڈ آئی اے گھر، اسی اونوں لون آئے آں۔ چھڈ آئی اے کہ راتی 12 وجے بھجائی گئی اے؟ میری گل سن، کھلے وال بچی دے، پیروں ننگی، مینوں ایہہ دسے، او راتی 12 وجے ساک دی پریشان ایتھے آن وڑی اے۔ بڑا بھائی بھجدی اے او تاں، پتہ نہیں اونوں کوئی چیتے والی ٹریننگ سکھائی اے۔ میرے او ہتھیں نہیں آئی اے۔ جے ہتھیں آ جاندی تے تیرے بوہے تائیں میں اونوں نہیں آون دیندا۔ اکھے، میں تیرے بوہے تے نہیں آون دینا۔ او مینوں ایہہ دس، راتی 12 وجے او کیتا کی اے؟ کیوں بچی نس تے آئی اے؟ اوئے ابا سوہرا، اوئے میں کجھ وی نہیں کیتا۔ میں یقین جان پیا ہویا، جو کیتا اے اوہنے کیتا اے میرے۔ اوہنے کیتا اے؟ 12 وجے بچی گھروں اکلی۔ چاچا، ہک منٹ، ہک منٹ۔ میرا ایہدے نال کوئی تعلق نہیں جی۔ بھرجائی میری ویسے ہے کدے؟ او گئی ہوئی آہدے نانکیاں تے۔ نانکیاں تے نہیں جانا، نانکیاں تے نہیں جانا۔ نانکیاں تے نہیں جانا تے نانکیاں تے کیوں گھلی جے؟ تیرے بوہے تے آئی اے میری رن تے توں دوئے بوہے تے ٹور دتی۔ اوئے اگے جدوں ہی بچی آئی اے، دوئی جگہ توں طلاق ہوئی اے سو۔ 12 وجے دنے آندی آئی۔ ہن دس، راتی 12 وجے او کیتا کی او خنزیرا؟ اوئے ابا، میں کجھ وی نہیں کیتا۔ کجھ وی نہیں کیتا۔ کیتا۔ ہن گئے کہ نہیں گئے؟ چبڑ جے، ہک ککڑ آنڈا نہیں لیندی پئی۔ بیگم جی، ایہناں نوں جوڑ وی لؤ ہن۔ میرا بڈھا سائیں، مینوں ٹھنڈ لگ رہی اے۔ اوئے میں صدقے جاواں آدی موم بتی توں۔ جے توں آکھیں تے آنڈے ابال تے میں آدی بیگم جو ایتھے لے آواں۔ ہاں تے لیا کے دے، پھلاں ورگی بڈھی نہیں تینوں لبھی؟ پھلاں ورگی؟ او میں کیہڑا دھتورا ہاں؟ او میں وی آدی ماں دا لاڈلا پتر ہاں۔ جیہدا توں لاڈلا پتر اے، او تے قبراں ہی ٹر گئی اے تے اٹھ، مینوں ٹھنڈ لگدی پئی آ۔ بیگم جی، ایہہ سردی تے میں حل کڈھ لینا۔ آ چل میرے نال، ایہناں ہتھاں نال تینوں میں سیرا پکا تے کھوانا۔ آ گل کیتی او نا میاں جی کم دی، چل پھڑ میرا ہتھ۔ آ بیگم جی۔ دو جوانیاں ملیاں تے پئیاں پکاراں پیار دیاں۔ جی بابا جی، رج گئے جے؟ ہاں ہاں، رج گئے آں۔ کھانا کنے بنایا؟ ایسے بال بنایا سی، ہور کیا بناونا؟ جی میں نہیں بنایا، میرے بھرا چوپی بنایا اے۔ کھانا ٹیسٹی بنیا ہویا سی، بہت اچھا بنیا سی۔ ایسے طرح اسی آندے رہساں تے ٹیسٹی کھانا کھاندے رہساں۔ او بابا جی، جدوں دا تسی ساڈے گھر پیر رکھیا اے، میں آہنا خیراں ہو گئیاں، خیراں۔ خیراں کی تے رحمتاں ہو جاسن۔ بابے نے ہن پیر پا جو لیا اے۔ نوری، او بکری کھڑوتی، میری نظر گھٹ اے۔ کھڑی اے، کھڑی اے۔ وڈا مال ہوسی، وڈا مال۔ ایہہ دس، تیرا بھرا جگا ایتھے کہ نہیں اے؟ جی سانوں پتہ اے خیراں تاں ہو جانیاں نیں۔ جے تسی آکھو جگے نوں ملنا جے تاں میں سدوا لینا۔ مینوں لگدا بابے جی اودھر کھلے، سدوا لو۔ اچھا۔ نہیں نہیں، ملن دی کوئی لوڑ نہیں، دور رہوے دور۔ ہاں، او بابا جی، ایندا کی مطلب اے؟ او دور مطلب اے کہ باہر جاوے، ڈالر کماوے، دبئی جاوے، انگلینڈ جاوے، کینیڈا جاوے۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ، بابا کنا چنگا اے۔ ایہہ چوپی دا بابا چنگا نہ ہووے تے ہور کی ہووے، مندا ہووے؟ ہن اس طرح کرو، جیہڑا بکری دا کن کھوتا اے پنجواں، ایہہ دیو سانوں، تاکہ وڈا مال آوے تہاڈے کول، آسٹریلیا دی گاواں آون، وچھے آون، جوٹے آون۔ میں تاں آہنا جگے دے ہتھوں میں تہانوں پھڑاواں ایہہ بکری دا کن۔ نہ، نہ، نہ۔ اونوں رہن دے۔ ہاں۔ اونوں رہن دے، اوندے ہتھاں چ مقدر نہیں ہیگے۔ او بدقسمت سور اے، بدقسمت اے۔ اچھا۔ ہاں، بختاں والا توں ایں۔ آدے ہتھاں نال پھڑا، بختاں والے ہتھاں نال۔ چلو آ جاؤ مڑا، آ جا بھائی۔ شاباش، شاباش، شاباش۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ سردی وچ اس طرح ٹریے نا تے طبیعت واہوا راہندی، ٹھنڈ توں بندہ بچیا راہندا اے۔ ہاں، ہن میری رن والا جیہڑا رولا نا، او تاں وچے او مکدا نہیں پیا۔ میں جانا گھر جا کے نا، چپی نال اج ہک ہکڑی کرنا بھئی توں میرے نال کروں کی ایں؟ میں تاں ذلیل ہویا پیا اس بھرا توں۔ ایڈا بے غیرت اے، جیہڑی گل آہنا او نہیں مندا تے دوئیاں گلاں کردا اے۔ اوئے اونوں کی پتہ اے، او تیرے نکے بھرا دے دل تے کی بیتدی پئی اے؟ او چٹ گئی اے تے آون دا ناں نہیں لیندی پئی۔ اوندے پیو کول جانا، او بھاڑی داند دے سر والا اگوں گندیاں ٹکراں ماردا۔ اج آ تے کرنا بھرا نال۔ ایویں بھائی میرا گزارا نہیں ہوندا، مینوں تاں ٹھنڈ ہی کھادی جاندی اے۔ او رناں رناں ہی ہوندیاں، او بھاویں بھیڑیاں ہون تے بھاویں چنگیاں ہون۔ او مردو، آودیاں رناں نوں سمجھاؤ تے انہاں نوں گھرے رکھو۔ جے رن نہ آوے تے ویہڑا کھاون نوں آندا، جیویں مینوں کھاندا واندا۔ ہن بھیڑے باندر طرح باہر ٹبوشیاں مار تے سردی لاندا واندا۔ آئے۔ لا لا منٹ مار۔ میری گل سن لا۔ ہاں۔ اگلے چار پھوکے نیں آ، میں تینوں کوئی نہیں پھوکاں گی۔ اے میں گھر رکھساں۔ ہاں، قربانی تے ویچ سہی۔ ٹھیک ہے، چل آ۔ تکڑا کر تے۔ چل، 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 چل۔ آ ڈھونگی بابا جاندا وے، جویں حاجی شیر دا ٹوڈا جاندا اے۔ نال ملنگنی ویکھ، اونوں برقعے پوائی واندا، جویں کتوں مصر توں لے آیا اے۔ اے میرے بھرا نوں جیہڑی توں کہی پائی کھڑوتا اے، اے آ ویکھ چھڈی، تیرا میں علاج کر لینا۔ میں آودے بھرا نال پہلے گل کر لواں، توں جا، تینوں میں کجھ نہیں آہنا۔ اے، مار سپا مار۔ مار گئی۔ بیٹھا تدو دے سر والا، اج دل دی دار میرا تاری چھڈاں۔ ایویں ڈردا ونا طوطی، اج دل دی دار چاڑھ چھڈ۔ بڈھڑا دا ربو ڈر پیا ہے، ہو سکدا جال بن ای جاوے، جال تے نہ طرح۔ سپ جیہڑا نا، اے۔ چاچا، سلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، تیرے سر دی مالش کراں؟ بڑی گل ہے، اگے میں سر نوں پیڑ جئی ہوئی پئی آ، نال موڈھے وی گھٹ ہے۔ لٹنا موڈھے چاچا۔ ہاں؟ اے نکے جیہے کم ہے تیرے نال۔ دس پتر، تے حکم کر۔ حکم تے تو نہیں، نتی دی آڑ دے۔ تے اج میرا دل مندا ہے طوطی، تیرا کم ہو جاسی۔ چاچا ننا، نا سنا میں جیہڑی تیری دھی نہیں، او ادوں ججے دی رو بھج آئی ہے۔ او بھجی نہیں ہے، بھجائی گئی ہے۔ اسے گل دا مینوں دکھ ہے، راتی 12 وجے بچی ساکدی ساکدی آئی ہے۔ او چاچا، ہن توں پریشان ہوئی نہ۔ ادوں لے طلاق، آ نوجوان گبھرو چھوہر کھلا ای، اینوں توں دے۔ تے اینا پریشانی تینوں آمدی نہیں۔ اے بڑی تھوتھ رچ تیرے دے۔ اے ججا تے ہے لعنتی جیہا بندہ۔ او میرا پتر، ایدوں آ تے بہویں نا، کیڈی سوہنی توں گل کیتی ہے۔ ہاں، میں ہنے آندا پیا چاچا۔ آ جا، آ جا، آ جا۔ بڑا توں سمجھدار ایں۔ تینوں میری دھی نوں بڑا خوش رکھسیں۔ کیوں تینوں تے بہون دی تمیز کوئی نہیں، جو وڈے دی سرہاندی بہویندا تے پکے پواندی بہویندا۔ تینوں بے شرم آ، تینوں شرم حیا ہی کوئی نہیں آیا؟ اج اوندا نکاح توں نہیں پتہ منگدا رشتہ، بھج جا، بھج جا، بھج جا۔ مینوں جھگے توں آمدی اے، پر راتی 12 وجے کیہڑا کم کیتا توں؟ دھی میری بھج تے آ گئی اے۔ چن ماہیا تیرا راہ پئی تکنی آں۔ چن کول پچھ لے۔ او، ہاں۔ اتاں اٹھی، آ مینوں دے۔ آ پھڑا اورے تولیا، میں مربع ہوئی آواں۔ بابا آندا پیا، بابا، تے نالے نہ اٹھ کے تے کوئی سرہانے سرہونے رکھ، منجی بسترا اوکے کر۔ بابا کیہڑا؟ اپنا دادا آندا پیا کہ تیرا پیر او؟ میرا پیر آندا پیا۔ اے اوہنے جدوں دا اپنے گھر پیر رکھیا، میں نا خیراں ہوندیاں جاندیاں نیں۔ میں روٹی پانی رکھا دتا پکاون واسطے، تے توں ذرا منجی سدھی کر، میں آندا پیا ہن۔ میں آہنا توں ٹینشن نہ لے بابے دی، میں اوہدیاں اتھے خدمتاں تے سیوا کرنا۔ ہاں۔ تیرا ٹائم لگے تاں آ جاویں، نہ لگے تاں بھاویں نہ آویں۔ میں آہنا بابے نوں اج میں کناں دا ہی کر دیساں۔ او میں کیوں نہ آواں، میرا آونا بندا اے۔ او میں بابے کول دعا کروانی۔ ہاں، تے ٹھیک ہے، دعا وچ آ تے رل، بلکہ اج دعا سپیشل ہوسی۔ او پہلے بابے دیاں توں خدمتاں کردا ای اے میرا بھرا، ہن مینوں موقع دے۔ آ تیرا بھرا کول جنی ہوئی بابے دی اج خدمت کرسی، بابا آکھسی واقعی خدمت ہوئی ہے۔ اج بھرا ہوون دا فرض ادا کر دتا ہے۔ توں خدمتاں کر تے میں مربعے ہو کے آیا۔ میں آہنا ٹینشن نہ لے، اتھے میں رتیاں میں نا دوہرا پا دے۔ چل چنگا۔ ہیں؟ میں پیا آہنا بھرا، ہن توں جا۔ ہن ایہہ آ ویکھ چھڈیں، جے جیہڑیاں بکریاں لئیاں سو ایہہ واپس نہ دیوے تے دوبارہ اس ویہڑے چ نہ وڑسی، جیہڑا ایندے نال میں ساؤن کرنا اے، بابا تاں کی، بابے دیاں ست نسلاں یاد کرسن بھئی مینوں وجیا اے کوئی۔ ہاں، بابے جوگیاں میں اتھے چادراں پا نا، بابے نوں اج میں بڑا ولاساں نویل کبوتر طرح۔ آؤ حضور آؤ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ جیہڑے راہواں توں آئے نیں، پھل پتیاں وچھاواں۔ او چپ ای کونی گی۔ نہ نہ، گھبرا نہ۔ ہن بھیڑے بگلے طرح تھکا نہ نگل بابا۔ تیرے واسطے کھانیاں دا بندوبست ہویا پیا، جھلی بسترے دا بندوبست ہویا پیا۔ مینوں پتہ لگ گیا، او پرنیاں کرنیاں آلیا، توں ڈاڈھا پیر۔ میں مڑ آ جاساں۔ او نہیں، اوئے ہوئے بابا، آ جا۔ تیری اج سیوا کرنی اے، اگے میرا بھرا کلا کردا۔ اج میں وی یقین جان تیرا مرید ہویا کھلوتا، آ جا۔ اچھا۔ ہاں، پیرنی جی آ جاؤ۔ آؤ، آؤ۔ بہو بابا جی، بہو۔ بہو پیرنی جی، بہو۔ جناب، آرڈر ہووے تے لے آواں کھانا؟ نہیں، ہاں، میرا مرید آوے تے فیر میں کھاساں، اوہنوں لنگھاؤ۔ مرید؟ اوئے بابا، کیندا ناں لے بیٹھا ایں؟ او تیرا مرید ہتھ لون مرچاں والا سوٹا کر کے، او تینوں گلی گلی تے کوچے کوچے لبھدا واندا اے۔ اوئے اوہنوں میں آکھیا تینوں واسطہ اے خدا دا، اوہنوں کجھ نہ آکھیں۔ اوس آکھیا نہیں اے بھاؤ، او میرے کول اج قتل ہووے ہی ہووے، او تیری جان لینا چاہندا اے۔ تے میں تینوں پیا آہنا توں اوہدے کول بچ جا، بچ جا، تیرے مگر لگیا اے بابا۔ ٹھیک اے، میں اگے مریداں نوں ٹائم دتا اے، میں ادوں ہو لواں، شام نوں مڑ کٹھے کھانا کھاساں۔ او رک تاں جا بابا، کیویں انی بھیڈ طرح اشارے کرن ہو گیا، ہیں؟ گیا؟ بقایا رہ گیا ہن میرا کم۔ ہن میرا بھرا آندا اے تے اوہنوں وی سمجھا لینا۔ ہن سمجھ میرا چکر پکا چل گیا۔ آ جگیا۔ مینوں لگدا ہالی بابے ہوری ہالی کونی آئے۔ ہاں؟ بابے ہوری۔ پورا میرا بھرا تینوں دس۔ کی ہویا اے؟ بابا میاں آیا اے، نال ملنگنی وی لے آیا اے۔ ایویں نکی جیہی گل توں رس تے وگ گیا اے، اوہنے کھادی روٹی وی نہیں۔ اوئے ہوئے، اوئے بابا نہیں رسانا ای آ، او میرے بخت سارے ہن اڈ جاسن۔ نہ توں ہن باہر جا سکسیں تے نہ میں وڈا مال لیا سکساں۔ تے ایندے چ میرا کی قصور اے بھائی جان؟ او بابے ہوری تے ایویں کیہڑی توں کیہڑا کر کے رس گئے، پتہ نہیں اوہنے اج کھانا نہیں کھانا، رجا ہویا کہ کی آ۔ اوئے او بہانہ مار گیا اے۔ مینوں آہندا او جیہڑا سوٹا پیا اے نا لون مرچاں والا، ہاں۔ ایہہ مینوں دے۔ او میں کہیا بابا ایہہ پرانا ہیگا اے، تے تینوں میاں نواں سوٹا لے کے دے دیساں، گھسی ہوئی چیز دینی بابیاں نوں کوئی چنگی گل نہیں اے پرانی۔ میں اس گلوں آکھیا تے بس رس گیا۔ او ہوئے، او دے دیویں سوٹا اوہنوں، دے دیویں۔ اوئے، ایڈی کیہڑی گل اے، بابا توں ناراض چا کیتا، ایہہ سوٹا ہن میں اوہنوں دے آنا۔ آ گل سن۔ آ بابا کنی دیر نکلا اے؟ سن لے، گل سن لے۔ ایہہ ہن ای آرام نال ٹریا نہ جاویں، اوہنوں واہوا 10-15 منٹ ہو گئے، بس نہ چڑھ جا، تیز سے بھجیا جا، مگر واہ ٹھوکی۔ لایا بابا، ہن ایہہ مگر اے تے توں اگے ایں۔ آ بابا جی، میں تہاڈے پچھے آں۔ نوری، ایہہ جیویں بھجا آندا اے، لگدا اے اپنی کٹو اے چوری۔ ٹھاکر پھر بھاگ، ٹھاکر پھر بھاگ، بھاگ، ٹھاکر بھاگ، ٹھاکر بھاگ۔ اوئے میں آ گیا، بابا جی رک چلو۔ ٹھاکر بھاگ، ٹھاکر بھاگ۔ آ بابا جی۔ ٹھاکر بھاگ، ٹھاکر بھاگ۔ آ بابا جی، بابا جی کھلوویا جے۔ ٹھاکر پھر بھاگ، ٹھاکر پھر بھاگ۔ آ جا۔ ہن ٹھاکر نہ بھاگ سکدا۔ او جیہڑے سپ دے بچیا، ساڈے پنج بکرے نگل گیا، او تینوں واپس کرنے پینے نا۔ او ٹھاکر، ہن بھجن دی لوڑ کوئی نہیں تینوں، اس ٹائم امریش پوری پھڑی کھلوتا اے۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔